میرے دوستو، خطاب تے ناچی میں بندہ ناچیز دراتی منڈی احمد آباد انشاءاللہ العزیز باقاعدہ طور تے بیان اتھے ہونا ہے۔ جناب نو صرف ایک گل گوش گزار کرنا سبحان اللہ سبحان اللہ تکلیف دیاں گا۔ اساں ساڈے تے الزامات لاؤن والے بتھیرے نے، جناب نو علم ہے حضرت یوسف علیہ السلام پیغمبر تے بھی الزام لگ گیا سا، لیکن اللہ دے فضل نال ساڈے تے الزام لاؤن والا سانو خوشی اس گل دی وہ سچ تو خالی ہے تے جھوٹ نال دی زبان پر ہی۔ اس وقت جو میں جناب نو گل سنانا چاہنا تواڈے فائدے دی خاطر وہ ہے کہ اساں ووٹ کوئی دیندا ہے ڈک دے نہیں، ہزار بار دے جو مرضی کرے۔ ایس دنیا چ اسلامی حکومت اسلامی نظام ہوندا تے پھر ڈکیا جاندا، اسی ڈک دے نہیں ہوں، ووٹاں تو ڈک دے نہیں، جو مرضی کو کرے، جیڑا اپنی مرضی شوق ذوق نال اس کام وچ مصروف ہے دفے ہوئے اساں انہوں ڈک دے نہیں۔ لیکن جیڑی میں گل سمجھانا چاہنا وہ یہ ہے کہ اسلام کے نام پر ووٹ مانگنا کفر ہے۔ ووٹ لوے ووٹ دے وے ایسا نہیں ڈک دے، لیکن جس ویلے کوئی آکھے گا اسلام واسطے ووٹ اساں اس لئے ضرور بولاں گے۔ اسلام واسطے ووٹ منگنا دینا یہ جائز سمجھنا یہ کفر ہے۔ میری گل سمجھ رہے ہو؟ کیوں؟ ووٹ نال اسلام دی کافراں دے ہتھوں ووٹ لڑن والےاں دے ہتھوں اسلام دی توہین اور ذلت ہوندی ہے، تے اسلام دی توہین ذلت کرانا ایک کفر ہے، اس دی اجازت نہیں۔ بھئی کیویں ذلت یا کفر دے ہتھوں اسلام دی ووٹ دے نال؟ جناب نو علم ہے اس جہان زیادہ آبادی کافران دی ہے، کافران دی آبادی زیادہ ہے یا مومنان دی؟ مسلمانان دی 4 ارب آبادی کافران دی، 1 ارب کلمہ پڑھنے والے دی، تو آبادی کتنی زیادہ ہوئی؟ کافران۔ پھر سچی دسیا جی مسلمانہ بدکار زیادہ نے یا نیکوکار زیادہ نے؟ کیوں جی؟ برے زیادہ نے کہ نیک زیادہ نے؟ برے زیادہ مسلمان ہے۔
ہوں سمجھا جی گل کافر زیادہ نے یا مسلمان کافر تے مسلمان نیک زیادہ نے یا بدکار جسے ووٹ ہون گے جی مسلمانوں دے کافراں دے ہون گے تو کافر جتے جتائے جی نیکو کاراں تے بدکاراں دے ہون گے تے بدکار جتے جتائے یہ تے گنتی ہوئی ہوائی ہے گنتی لوڑ ہی نہیں ہر بندے نو پتہ ہے آبادی کافراں دی زیادہ ہے یا بدکاراں دی زیادہ ہے تے پھر جدوں آکھنا اسلام واسطے ووٹ تو او دا مطلب یہ ہوئی نکلے گا صاف کیوں جتے جتائے لہذا اسلام نو کافراں دے ہتھوں ذلیل کراؤ بدکاراں دے ہتھوں ذلیل وہ سمجھ آ رہی نا کوئی نہ جڑا میں بیان کر رہا ہوں آسان گل ہے جسلے کافراں دے مسلماناں دے ووٹ منو گے تو پھر کون جتن گے کافر جسلے نیکاں دے بدکاراں دے منو گے تو کون جتن گے بدکار تو ہن کیڑے مسلمان دا جی کردا ہے کہ میں خدا رسول اور دین اسلام نو کافراں تے بدکاراں دے ہتھوں ذلیل کراواں تو مسلمان تے گوارا نہیں کر سکدا کہ کرے گا بولو تے صحیح تانوں پتہ ہے ایک بچہ پہلوان نال نہیں لڑ سکتا ہر صورت وچ بچے نے ذلیل ہونا ہو سکتا مر جائے اکو چپیڑ کھا کے کہ اگر تسی پھر بچے نو لے آندے ہو پہلوان دے مقابلے تو دا مطلب یہ نکلیا تساں کوئی آزمائش نہیں کرنی تساں صرف مرانا چاہندے ہو جس لئے تانوں یقین ہے کافر زیادہ نے بدکار زیادہ نے تو پھر اسلام دا نام لے کے جدوں ووٹاں تے آؤ گے تے دا مطلب تے صاف ہے نکلیا تسا جان بوجھ کے اسلام نو کافراں دے ہتھوں ذلیل کرانا چاہندے ہو تا کر کے 1.25 لاکھ نبیاں وچوں کدی کسے بھی ووٹاں دا نام نہیں لیا کافر کہندے سن نفری ساڈی زیادہ ہے نبی کہندے سن اللہ تے حق ساڈے نال ہے تساں کدی تساں تاریخ دے اندر قرآن دے اندر حدیث دے اندر تو سنیا جی کہ نبیاں نے ووٹ کرایا بولو تو شرم نہیں ہوتی پھر ایسا کتوں لیا یہ تو انگریز نے دیتے ہیں یہ تو یورپ دی ایجاد دنیا دے اتنے انگریزاں دے تسلط تو پہلا ووٹاں دا نام ہی نہیں سی کوئی ووٹاں دا نام نہیں ثابت کر سکتا جہاں نام ہی نہیں انہوں اسلام نال جوڑ دینا تو اگر کوئی مکالا ملدا ہے جو مرضی کرے لیکن خدا دے اسلام واسطے ووٹ مانگ کے خدا رسول نو کافراں دے ہتھوں ذلیل نہ کرے کفر ہے سمجھ نہیں آئی نہیں اسے واسطے میں 35 سال ہو گئے اس ماحول اکھ کھول کے رہندے ہیں 55 سال عمر ہو گئی میں اج تو 20-25 سال پہلا جو کوئی مسلمانہ کوئی اسلامی رواج ویکھدا سی وہ ہن نظر نہیں آوندا اور تانوں بھی یہ فرق محسوس ہوندا ہونا ہر الیکشن تو بعد اسلام دے نام تے الیکشن لڑنا ہر الیکشن تو بعد اسلام دا جو کوئی کام ہوندا ہے انہوں دھکا دے کے پیچھے سٹا دیندے نے اسلام گاہ نہیں آیا دن با دن پیچھے ہی جا رہا ہے دسو میں جھوٹ بول رہا کہ صحیح کہہ رہا تو کیوں نتیجہ کیوں الٹ ہو رہا ہے
جی طریقہ اسلام دا ہوندا ہائے ہائے تو نتیجہ غلط ہونا سی. کتنے لکھا ہے اسلام دے طریقے نال غلط آوے نتیجہ؟ اسلام جدو خود صحیح ہے او دے طریقے نال نتیجہ بھی تو صحیح ہونا ہے. میں ہوں موٹی جی گل تمہیں سنا. جڑے اسلام دے نام تے لبیک والے اسلام دے نام تے ووٹ منگتے ہیں. اور میں تمہیں تصویر وکھانا کہ انہاں دی ایک ثروت فاطمہ ہے کراچی دی ایم پی ہے جنہوں حکومت نے بغیر الیکشن لڑن تو سیٹ دیتی. مولویاں نو لڑ کے نہیں لب دی تو مولویاں دی رن نو بغیر لڑن تو ہی لب گئی. اسلام دی خدمت جو ہونی. تو ہوں میں تمہیں بخانا تسی آپ نظر مارو. وہ ایک کوئی جلسہ ہے اس جلسے دے اندر وہ مولویاں دی رن وہ بیٹھی ہے پادری عیسائیاں دے پادری دی چوڑی دے وچ. اگر جھولی چ نہ بیٹھے ہو میرا نک وڈ دینا. کاٹو کاکا کتنے ہیں دیکھو اے پیچھے رتے گول دائرے دے وچ دیکھتے پاؤ سلیب دا نشان ہے وہ لاگ بیٹھا ہے بالکل. اگر نال لاگ کے نہ بیٹھی ہوئے میں جرم دا. ہوں سچی دسیا جی جیڑے دین لیاؤن والے نے انہاں دی تے رن پہنچ گئی عیسائی دی جھولی وچ تے باقیاں دیاں کیویں بچن گیاں؟ او بولو اے او ستی قوم ساڈی کی کہہ رہا میں. وہ لکھ لعنت ایسی زندگی دے جے مسلا اپنی عزت جیڑی ہے وہ عیسائی دی چولی بہا چھڈے بچنا باقی کی ہے؟ وہ دین کیڑا آ سکتا ہے؟ جدو مولوی دی عزت نہیں بچنی سیاست دے پیچھے اونوں دین گوانا پیندا ہے. یاد رکھنا ووٹاں دے نال دین گوایا جاندا ہے لیایا نہیں جاندا. تا کر کے ہر الیکشن تے دین گویندا ویکھ سکدے ہو لیاندا نہیں ویکھ سکدے. تا کر کے ساڈے قلندر اقبال نو بھی کہنا پیا آپ فرماندے نے ایسی کوئی دنیا نہیں افلاک کے نیچے ایسی کوئی دنیا نہیں افلاک کے نیچے بیمار کہا تھا جہاں تخت جمع اقبال فرماندے نے اسلام دے کفر دے مر کے لگدے ہوندے تے پھر تخت مسلماناں دے ہتھی آوندا ہے. الیکشن نال ہتھی نہیں آوندا. الیکشن نال تے رناں ہی گوی جاندی. میری گل نہیں سمجھ. ہو سکتا ہے اتنے موجود کئی بندیاں نو عجیب گل لگتی ہو کیونکہ رواج تو رنا دے گواون دا رنا بچاون دا تے نہیں عزت بچاون دا تے خیال ہی ختم ہو گیا. ہن تے وہ حال بن گیا بھی کسے آکھیا کنجراں نو تانوں کدی غصہ چڑھیا ہے؟ وہ کہندے کی گل ہے ساڈے وچ ماس کوئی نہیں. انہیں آکھیا تے کدوں چڑھدا؟ کہندا جدوں کوئی غیرت دی گل کرے اس لیے جی کردا ہے تے وچوں دی لنگ جائیے. ہوں جے غصہ غیرت چڑھتا بھی ہے تو یہو جہے کاماں تے چڑھتا. جڑا غیرت دی گل کرے وہ خیر نہیں.
تو ہو سکتا ہے وہ جہ بندے نو گل گسا کراوے، لیکن جیڑا بندہ مسلمان ہے، مسلمان بندے دے دل تے بغیرتی تے کفر نال گسا ہوندا ہے، غیرت تے ایمان دی گل نال گسا نہیں۔ سمجھ آ رہی نے کوئی نہ؟ تو میرے دوستو، اللہ اکبر و کبیرہ، اگر جناب دا شوق زندہ ہوئے تو یہ جڑا دعویٰ کیتا ہے اسلام کے نام پر ووٹ مانگنا کفر ہے، ایک دلیل تے دے دیتی بھی کافر بہتے تے مومن گھٹ، بدکار بہتے تے نیک گھٹ، تے پھر آپ کفر نہیں جتنے جب ووٹاں دے آؤ گے۔ ایک دلیل تے دے دیتی، دوسری بھی دیاں سنو، کافر تے مومن دا فرق ہوتا ہے۔ کافر سمجھدا ہے میرا اختیار ہے، میری مرضی ہے، اللہ رسول نہ لگا یا نہ لگا۔ مومن وہ ہوندا ہے اس لئے بندا ہے جس لئے کلمہ پڑھیا اس لئے اختیار مک گئے، وہ سمجھدا ہے ہن میری مرضی نہیں، اللہ رسول دی مرضی چلنی ہے۔ جیڑا پھر بھی سمجھے کہ میری مرضی اختیار ہے، میں دین دے نال لگا نہ لگا، خدا رسول نہ لگا نہ لگا، جدے نال مرضی لگ جاواں، بت پوجاں، کفر کراں، جو مرضی کراں، میرا اختیار ہے، میری مرضی ہے، وہ مسلمان ہویا ہی نہیں۔ سمجھ نہیں آئی گل دی؟ ان کی مسئلہ آ گیا سامنے۔ کافر مومن دا فرق ہویا، کافر سمجھے گا میری مرضی چلنی، میں پاویں اللہ رسول نو مننا پاویں نہ مننا، او دے نال لگا پاویں نہ لگا۔ مومن سمجھدا میری کوئی مرضی نہیں، جنہ چر کلمہ نہیں سی پڑھیا میری مرضی سی، جدو پڑھ لیا ہن انہاں دی مرضی۔ آکھو تے دے تے اللہ دا قرآن پڑھا۔ ارشاد ربانی ما كان لمؤمن ولا لمؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم۔ پروردگار فرماؤندا ہے ایمان والا مرد ہووے یا عورت، مومن مرد ہووے یا مومن عورت ہووے، اللہ رسول دے حکم تو بعد انہاں دا اختیار مرضی نہیں رہندا۔ سن لو گے قرآن سن لو گے، وہ مان لو گے، خیال کریا جی مت پورے دنوں دے بیر پو۔ ہاں بابا، ہے کس کی یہ جرات کہ مسلمان کو ٹوکے؟ اقبال فرماتا ہے آج دے مسلمان نو ٹوکے کوئی، توبہ توبہ توبہ۔ یہ ہن موٹے لفظ قرآن دینے، ترجمہ جدا مرضی پڑھ لو، بھابیاں دا پڑھ لو، شیعہ دا پڑھ لو، بریلویاں دا پڑھ لو، جدا مرضی پڑھ لو، مرجائیاں دا ترجمہ پڑھ لو، سارے نے یہی کرنا ہے جڑا میں کر رہا ہوں۔ فرمایا ما کان لمؤمن ولا لمؤمنۃ، مومن مرد ولا لمؤمنۃ، مومن عورت، کسی کا یہ حق نہیں اذا قضى اللہ ورسولہ امرا، جب اللہ رسول کسی بات کا فیصلہ کر دیں تو ان یکون لہم الخیرۃ من امرہم، پھر مومن مرد و عورت کا کچھ اختیار اور مرضی باقی رہ جائے، یہ مومن سے نہیں ہو سکتا۔ کیا مطلب؟ کافران دا کام میں ہوئے گا کہ وہ اللہ رسول دے فیصلے تو بعد اپنی مرضی کرنگے، جیڑا مومن ہے انہیں آکھنا ہے میں اللہ رسول نے جو
منی بیٹھا خالق ہوے پیغمبر ایویں تے پھر میری مرضی بند ہے میں ہن انہاں دی مرضی دے اگے ایویں ہاں جویں مردہ پیا ہوندا ہے نواؤن والے دے اگے یہ سمجھ آ گئی کی مسئلہ ہویا کافر اپنی مرضی کرتا ہے مومن اللہ رسول دی مرضی دا پابند بنتا ہے تا مومن جے سمجھے مینوں بھی اوویں اختیار ہے تے پھر کافر مومن ہے ہی نہیں کوئی آگے جے سمجھ یہ مطلب یہ نکلیا کافراں تو پوچھا جا سکتا ہے اسلام ہووے کہ نہ ہووے مومن تو پوچھنا ہی کفر ہے وہ بولو ستیا کو بول کافر تو پوچھنا ہے پوچھ سکتا ہے اسلام ہووے کہ نہ ہووے مسلمان تو نہ پوچھن دی اجازت نہ انہوں اگوں دسن بولن دی اجازت انہوں یہ نہیں کہہ سکتا کوئی ہاں بھراوا تینوں چاہیے کہ نہیں کادے تے مہر لاؤنی جے پوچھن والا سمجھدا ہے اینوں اختیار ہے تے پھر پوچھن والا خود بھی کافر ہویا کھڑا ہے انہوں بھی کافر کرنا چاہتا ہے جے اگلا سمجھتا ہے مینوں اختیار ہے پھر مسلمان ہو بھی نہیں ہن آپے دس اسلام واسطے تے ووٹ منگن دا مطلب ہے مسلمانوں تانوں چاہیے کہ نہیں دسو کیڑی پارٹی ہونی چاہیے اسلام والی کہ کفر والی بے دین پارٹی ہونی چاہیے کہ دین والی پارٹی اوے لعنتیا پوچھدا کدے تو پیا ہے یہ اگو تیرے سکھ بیٹھے نے یہ کوئی ہندو کھتری نے جنہوں نے پوچھن دیا اسلام ہونا چاہیے کہ نہیں وہ افسوس ہے وہ مسلمانوں بن کے گیا مسلمان تے جواب دیتا خیر ہی ہلکا ہویا ہے سانو پوچھن دیا نہیں دیا پترا اسا پہلے دن جدو اللہ رسول نو منیا ہے اسا او دے ہی ہاں سانو پوچھن دی کیڑی لوڑ ہے ہو سکتا ہے کیونکہ تواڈے کنا وچ پہلی بار گلاں نکل رہی ہونیاں تو عجیب لگن لیکن یہ وہ گلاں نے کہ آسمان زمین پہاڑ زمین دے ذرے ذرے گواہی دین کہ اسلام ایویں ہی ہے اور تیرا دل بھی آکھے گا سچی دسی تینوں کوئی آکھے دس تینوں اللہ رسول چاہیے نے کہ آ کھتری چاہیے تینوں اللہ رسول چاہیے نے کہ آ کافر چاہیے تینوں اللہ رسول چاہیے نے کہ تینوں آ کمینہ چاہیے تو کیا تینوں غصہ نہیں لگنا وہ بولدا نہیں کتنے لگتا غصہ لگتا تو ہوں تک کر تیرے کو پوچھتے رہتے آپ بدھو نہیں بن گئے آپ بدھواں تو بھی گاہ لنگ گئے وہ بولو یار اور تسی ایویں منہ نہ بناؤ میں پہلو ہی آکھی بیٹھا کہ میں ڈکنا تھوڑا ہے میں ووٹاں تو نہیں ڈکدا پاویں جیڑی مرضی لعنت وچ کوئی جاوے ایتھے نہیں ڈک سکدا کوئی لیکن میں گل پیا کرنا کہ آخر اسلام نو بچاونا تے منبر رسول دے غلام دا فرض بندا ہے کہ نہیں اساں ادھر تے چھری نہیں چلن دینی کوئی اپنے ٹھڈے چ مارے تے ہزار وارا مارے جے اسلام دے ٹھڈے چھری مارن لگے گا تے حضور دے جوڑے پاک دا صدقہ اساں چھری اگاں ہون تو پہلا ایدا سا کھچ لاں گے
میں تواڈے تے سوال کرنا، اگر تانوں کو پوچھے رشتہ جڑا ہے بھراوا کھتری نو دینا ہے، سکھ نو دینا ہے کہ مسلمان نو دینا ہے، تسی کی کرو گے؟ سچی دسیا جی، وہ بولو تے صحیح۔ تانوں کو پوچھے او بھراوا رشتہ کنوں دینا ہے، دس اے بندے کہندے نے کھتری نو دے، اے بندے کہندے نے نہیں یار مسلمان نو دے، آ کہندے نے سکھ نو دے۔ مسلمان بندہ ادھر اگ نہیں بن جائے گا؟ انہیں آخنا سورا تینوں شرم نہیں آتی، تو مینوں سکھ سمجھنا، تو مینوں کھتری سمجھنا، میرے تو پوچھن دیا تینوں پتہ نہیں میرا مسلماناں دا گھر ہے، تو مسلماناں دے گھر وچ لنتیا یہ کی پوچھن دیا بھی سکھ نو تے فلان نو تے فلان نو؟ میری دھی بہن دا رشتہ سوائے مسلمان دے ہور کسے دے بارے پوچھیا بھی نہیں جا سکتا۔ آکھوگے کہ نہیں ہوئے؟ بولنے نہیں۔ اگر تانوں کوئی بندہ آکھے یار دس پانی نالی دا پینا ہی کہ نلکے دا، یہ پوچھ سکتا ہے تہاڈے تو کوئی؟ بولو تے صحیح، کیا کیوں نہیں پوچھدا؟ جب پورے اسلام دے بارے پوچھن دیا ہے ووٹاں وچ کہ ہونا چاہیے کہ نہیں، پورے اسلام دے بارے پوچھن دیا ہے، اسلام دی ایک گل دے بارے کیوں نہیں پوچھ سکتے ہو؟ جدو کل دے بارے پوچھن دیا جز دے بارے کیوں نہیں پوچھ سکتے؟ جدو یہ پوچھ سکنے ہونا چاہیے کہ نہیں، دسو کنوں ووٹ دیو گے؟ تے پھر یہ بھی تو پوچھ سکتے ہیں نا کہ ہاں جی نالی پینی ہے کہ نلکا پینا؟ پوچھ سکتے ہیں کہ نہیں؟ تے پھر لکھ لعنت تے او دے تے جے کولے پوچھیا جاوے، ہووے مسلمان دے پوچھیا جاوے نالی پینی ہو کہ نلکا، او دے تے بھی لکھ لعنت، وہ جمدے ہی مر جاندا۔ او لعنتیا تیرے کول پیشاب پین تے نلکے دا پانی پین دے بارے پوچھتے نے، تو مسلمان کہدا ہے؟ مسلمان سے لڑ پائے گا، انہیں آخنا پھڑے منہ کھتریا جا کسے اور نال گل کر، میں تیرے لتر پھیراں گا، تو گل کہو جی کرنا؟ تو مینوں کی سمجھے میں پیشاب پینا؟ او چلیا جے پیشاب تے پانی دے بارے نہیں پوچھ سکتے تے کفر اسلام دے بارے بھی نہیں پوچھ سکتے مسلمان تو کہ ہونا چاہیے کہ نہیں؟ معلوم ہویا اسلام دے نام تے ووٹ منگنا اوے چٹا کفر ہے، اونج کوئی جی میں مرضی گوں کھاوے مگر ساڈے اسلام نو خراب کرن دے نہ آوے۔ وہ سمجھ آ گئی کوئی نہ؟ باقی گلاں انشاءاللہ العزیز رات نو کریں گے۔ اللہ جل شانہ اس مسجد اس مکتب نو صحیح اسلام دی روش طریقے دے چلنے دی توفیق بخش۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ دعا فرماؤ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على رسوله الكريم وعلى آلہ واصحابہ اجمعین۔ پروردگار خاتمہ بالخیر فرما، اللہ شر نفسانی شیطانی دنیاوی اخروی تو محفوظ فرما، اللہ رکھنا اسلام تھا، مارنا ایمان تھا، سلف صالحین اسلام والے سابقین بزرگان دے نقش قدم تے چلائیں۔ وصلی اللہ علی حبیبی سیدنا محمد و آلہ و صحابہ۔